ایہہ باتاں، خوشبو تے زبردست آ رہی۔ ویکھیا جے، دھواں نکل رہیا جے وی گرم گرم، ہنے نکلے نیں باہر فیکٹری چوں۔ میں بھائی جی خرچہ گھٹ رکھنا، پیسے کوئی نئیں میرے کول۔ تے ہن جاواں گے، ویکھاں گے جی کی سٹوری اے۔ لے کے جائیے ایہناں کولوں کھائی دا۔ کنے دا بھائی جی؟ 95۔ بہت شکریہ میرا بھرا۔ تہاڈے پیٹے پچھوں سکرو لگا ای نئیں اجے نا۔ ٹنڈ بڑی چمک رہی ویسے، کیمرے چ لشکارے مار رہی۔ چلے آؤ سارے۔ ایہہ ویکھ کنے کبوتر نیں۔ میں کہیا اک سموسہ لے لئیے۔ کڑی اپنے گھر محنتاں کر رہی میرے واسطے۔ میں تاں سادی جیہی روٹی تے نال انڈیاں دا سالن کھانا جی۔ امید کردا تسی سارے خیریت دے نال ہووو گے تے اج دا ولاگ کردے آں جی شروع۔ اج دا ولاگ شام دا ولاگ اے جی، تہاڈے نال کردے آں جی۔ اگر تہانوں میری ویڈیو پسند آئے، ناں وی پسند آئے، سوچ نہ پسند آئے تے تہانوں پتہ کی کرنا اے۔ جے پسند غلطی نال آ ای جائے تے اج میرا دل بنیا سی، میں آکھیا سی اتھے سالن پیا سی قیمہ تے گوبھی وی پئی سی، میرا دل کیتا اج پاکستانی کوئی کھانا کھادا جائے۔ کی کھانا؟ انڈے تے پیاز۔ تے میرا بچپن دا بہت ای فیورٹ سی۔ گرمیاں ہون، سردیاں ہون، اسی بڑے شوق نال جائی دا سی دکان تے انڈا لین جی۔ گھر والے کہن جی روٹی کھانی سالن، میں نئیں، انڈا کھانا تے پیاز پیا ہووے کھلا تے اوہدا مزہ ای سواد لئی ہور ہوندا اے۔ چلو چلدے آں، تہاڈے نال شیئر کردے آں ایوننگ تے فیر سویرے کم دا وی ولاگ تہاڈے نال شیئر کراں گے۔ روٹین اوہی دیس پردیس آلی، صبح اٹھو، کم تے فیر گھر۔ چلو چلدے آں، انڈا وکھائیے جی تہانوں اسی اپنا دیسی ماحول دے اندر دیسی انڈا۔ چلو چلیے فیر۔ دیکھو جی ساڈا دیسی انڈا، بھاویں کھاؤ بریک فاسٹ، بھاویں کھاؤ شام نوں۔ واہ جی واہ، ایہدا اپنا ای سواد ہوندا اے۔ تے اودھر ساڈے کول کھانا پیا سی، میں کہیا نئیں، اج میرا دل، کم توں آیا واپس تے کہہ رہی سی توں، میں نہا نو کے آیا تے بڈھی میری اتھے انڈا دھر دتا۔ مینوں کہیا جی اج میں کھانا انڈا تے نال روٹی، ایہناں اج کجھ ہور چیز کھانی اے تے مینوں اوہ پسند نئیں۔ میں بندہ دیسی جیہا، میں کہیا دیسی جیہا ای کھانے آں اج۔ تے وائف میری فیر دو روٹیاں بنانیاں پے گئیاں میرے واسطے خالی۔ اوہناں دے اج ہور کوئی سی، پہلے مینوں چکھایا، اس کہیا جی ایہہ کھانا اے، جے پسند اے تے۔ میں کہیا نئیں جی، میں تے دیسی انڈے ای کھانا اج۔ انڈا میرا ویسے دل کردا سی دن نوں، تے میں کہیا اج انڈا کھائیے، تے قدرتی فیر اج انڈے ای کھان لگیا۔ لو جی روٹی ٹھکا ٹھک جا رہی وائف میری۔ ایہہ ساڈا توا جی، توا ایہہ آلا۔ اج کل تے لوک اوہ پین شین چ بناندے روٹیاں، اسی دیسی ماحول توا ای رکھیا اتھے۔ تے میں کہیا ذرا دیسی ماحول دے اندر کھانا شانا کھادا جاوے اج۔ تے موسم صبح بڑی دھپ نکلی سی تے ہن شام ہو گئی، ٹھنڈ ہو گئی ماڑی جیہی، زیادہ نئیں ہوئی۔ موسم بڑا زبردست ہو گیا باہر دا۔ واہ جی واہ، اتے دکھائیے نظارہ۔ ہوا چلی جے ٹھڈی ٹھڈی تے بہت ای پیارا موسم ہو گیا۔ دن نوں کافی گرمی سی اج تے ساڈے ادھر وی نا سک گئے نیں، گرمی پئی اے نا، تے وی نا دھپ لگ کے سک گئے نیں۔ پانی شانی لاواں گے تے فیر ہرے ہو جان گے۔ تے ماشاءاللہ ساڈا دھنیا شنیا وی کافی نا، ایہہ ویکھو ساڈا دھنیا شنیا وی کافی ہو گیا۔ تے ایہہ میں اجے پایا نئیں اپنے انڈیاں چ نا۔ انڈے سادہ مینوں پسند ہوندے نیں دیسی سٹائل دے۔ تے صبح جانا کم تے فیر صبح the routine کراں گے تہاڈے نال شیئر۔ تے دل کردا کرسی باہر ڈاہ کے بہہ جائیے، کوئی کھٹ شٹ ہوندی تے باہر ڈاہ کے بہہ جانا سی سرہانا رکھ کے۔ تے کھٹ شٹ تے ہل رہے نیں تے ہوا چل رہی اے بڑی زبردست۔ تے ایس واہ جی واہ، ویکھے نا۔ آ جا رہیا اڈدا جوان، ایہہ کبوتر ہوندے نیں اتھے۔ تے اوہ جا رہے، ویکھو ہن فیر دھپ آ گئی جے باہر۔ ایہہ ساڈا جی علاقہ اپنا ماڑا جیہا۔ ایہہ ساڈا دروازہ۔ چلدے آں اندر، لگدا کھانا شانا تیار ہو گیا ہونا، روٹی شوٹی تے کھاندے آں چل کے اندر۔ لو جی میں اندر آ گیا واپس۔ لگدا آواز آ رہی اے، کھانا شانا بن گیا جی۔ تے باہروں ہو کے آیا میں، تہانوں باہر دا وی نظارہ کرایا، کوئی دھپ شپ ختم ہو گئی، تھوڑی بہت ہے تے موسم بڑا پیارا اے۔ تے چلو کھاندے آں جی انڈے تے پیاز تے نال روٹی شوٹی۔ ہائے، بھکھ بڑی ڈاڈھی لگی، کم توں بندہ آوے تے بھکھ ویسے بہت لگدی اے اتھے۔ بندہ محنتاں کردا تے فیر اس توں بعد بھکھ تے لگدی اے، پیٹ ہو جاندا خالی۔ تے اس توں پہلے میں بے ہوش ہو جاندا، چلو کوئی پیٹ پوجا کریے۔ ہور ایہہ کوئی ہور سسٹم کر رہی اے جی۔ ساڈے کول قیمہ پیا سی تے گوبھی کل دی، تے اوہ میں اج کھانی نئیں سی، اج میں کھانے سی انڈے۔ تے بیگم اج کوئی میرا خیال اے پرانٹھا شرانٹھا بنان لگی۔ بیگم جی، پرانٹھا؟ جی ہاں۔ قیمے آلا تے گوبھی آلا پرانٹھا۔ واہ جی واہ، اج تے بھائی گلاں ای ہو گئیاں۔ ویسے میں شام نوں پرانٹھا کھاندا نہیں تے کھانا ہوندا میں صبح صبح۔ ایہہ بڈھی اپنے گھر محنتاں کر رہی میرے واسطے۔ میں تے سادی جیہی روٹی تے نال انڈیاں دا سالن کھانا جی۔ ایہہ میری روٹی، میری روٹی تے ایہہ پئی اے، ویکھیا جے، دیسی دجی تے نال روٹی، اوہ روٹی نکلا۔ واہ جی واہ، گھر دی روٹی دا اپنا ای سواد ہوندا اے، بندہ جنا مرضی باہروں کھا کے آوے۔ تے مینگو شینگو اجے پئے نیں، مینگو تے اسی ڈبہ وڈا لیاندا، میں کھلے ملک شیک تے مینگو شینگو کھائیے، کی پتہ فیر نصیب ہون۔ سٹف پرانٹھا ہو گیا جے تیار، تے تھوڑا جیہا کہاں گے، ریکویسٹ کراں گے، چسکا لا لاں گے۔ تے روٹی میری اوہ پئی اے تے پرانٹھا تے زبردست جی، کیا باتاں نیں۔ تے میرا صرف دل ہوندا صبح صبح پرانٹھا کھائی دا نال دیسی ماحول دے اندر۔ تے پرانٹھا تیار تے ایدھر میرے انڈے وی تیار تے کیا باتاں جی، اج تے میرا خیال اے واہ واہ۔ تھکیا ہویا تے کھانا ملے زبردست، تھکاوٹ ختم ہونی ہونی اے، کیوں جی؟ بڈھی دے ہتھ دا کھانا ویسے ای سواد دیندا اے۔ تعریف نہ کراں گے تے مار کھانی بڈھی کولوں۔ نہیں، بڈھی ماشاءاللہ کھانا بڑا ودھیا بناندی، بڑیاں ریسپیاں ٹرائی کراندی، کدے ٹک ٹاک تے، کدے کتھوں، کدے کتھوں۔ ایہہ ویکھو جی، سودا تیار ہو رہیا تھلے۔ ایہہ ذرا دور ہو کے وکھاندے آں۔ ایہہ واہ جی واہ، خوشبو آ رہی جے، نہیں آ رہی جے؟ مینوں آ رہی جے خوشبو۔ اگر تہانوں نہیں آ رہی، تسی گھر بناؤ اپنے رنگ دا، اسی کھان لگے آں جی اپنے رنگ دا۔ بسم اللہ کریے تے کھائیے اپنے انڈے تے پیاز آلے، کی کہندے نیں اوہنوں، دیسی طریقے دے نال۔ خوشبو زبردست آ رہی، تہانوں خوشبو نہیں آ رہی تے کوئی نہیں۔ میرے فیورٹ نیں بچپن دے، انڈے ہون تے کھلا پیاز ہووے۔ خالی انڈے سواد نہیں دیندے، نال پیاز ہونا چاہیدا لازمی۔ بسم اللہ۔ میں کھانا ذرا دیسی طریقے نال، بھاویں تہانوں آواز آندی ہووے وچ، نہ آندی ہووے، کن بند کر لو۔ کھان دا اپنا سٹائل اک ای اے۔ پہلی گل، بندہ کھائے گا، آواز شواز تے آئے گی تھوڑی بہت نا۔ تے سواد لا لا کے تے میں ویسے کھاندا ہوندا اک انڈے نوں۔ کدے کدار کھائی دا، ایہہ تے فیر ضروری اے۔ تے لو جی، ہن میں پورا تے نہیں تہاڈے اگے کھانا بھائی جی، جیہڑے ویکھ رہے او سارے بھین بھرا، تے تسلی نال کھاواں گا۔ کیمرہ بند کر دیندا ہن میں، فیر ملاں گے اگلی قسط چ، تے مینوں کھان دیو آرام دے نال۔ کی حال جے میرے ویکھن آلے بھین بھراواں دا؟ ساڈی تے صبح the routine ایہی ہوندی، سویرے اٹھو کم تے، شام نوں گھر نوں، فیر کم تے، فیر گھر نوں۔ اک چھٹی ہوندی، پتہ نہیں چلدا کدھر جاندی، کدھر نہیں جاندی۔ ایہہ تے جا رہے نیں۔ کل دھپ نکلی سی کافی زبردست، اج تے موسم فیر ٹھڈا ہو گیا۔ یو کے دا موسم تے ایہہ نہیں پتہ لگدا دھپ کس ٹائم نکلنی۔ دل تے نہیں کردا سویرے سویرے اٹھ کے کم تے جان نوں، تے کی کریے، نوٹ شوٹ کمانے پین گے تے خرچہ مرچہ کرنا پیندا تے کم تے جانا پیندا اے۔ پردیساں دے ایہی تے رولے نیں، جیہڑا آیا اوہ وی پچھتایا، جیہڑا نہیں آیا اوہ وی پچھتایا۔ ویکھ لو، ایہہ سڑک جے بیابان اے جی، سویرے سویرے کوئی وی نہیں بندہ سڑک تے ہونا۔ میرے جیہے ای ہونے نیں جیہڑے کم شم کرن آلے نیں، اوہی روڈاں تے پھر رہے ہونے نیں، دھکے شکے کھا رہے ہونے۔ صبح کوئی دانا شانا پا کے جاندا کبوتراں نوں، مینوں ویکھ کے نس چلے نیں۔ صبح صبح اج تے دھپ شپ وی نہیں نکلی باہر، عوام پھر رہی اے۔ ایہہ ویکھیا جے، ایہہ کوئی پا کے جانا، ایتھے الاؤڈ نہیں اے، فیر وی لوک ایتھے نا پا جاندے نیں۔ آ کدھر چلے او سارے؟ ایہہ ویکھ کنے کبوتر نیں، سویرے سویرے پھر رہے نیں۔ مینوں ویکھ کے نس جانے، فیر آ جانے۔ اوہ مکان دے اتے جا رہے نیں۔ یونیفارم چینج کر لئی۔ میں سٹور گیا سی تے اوتھوں واپس آیا تے مینوں فون کال آئی، گڈی دتی سی گیرج وچ، گڈی دا ایگزاسٹ ہو گیا سی لیک۔ میں کہیا ایگزاسٹ کراندے آں ٹھیک اوہناں کولوں، تے ہن کہندے بھا جی خرچہ ہو جانا زیادہ، تے آؤ ذرا چیک شیک کرو کی رولا اے۔ میں بھا جی خرچہ گھٹ رکھنا، پیسے کوئی نہیں میرے کول۔ تے ہن جاواں گے، ویکھاں گے جی کی سٹوری اے گیرج وچ۔ رولا بڑا پایا سی، کہندا ساری جگہ توں لیک ہویا، رسٹ لگی، گڈی پرانی میری تے رسٹ رُسٹ تے لگ ای جاندی۔ تے بڑے عرصے بعد ایگزاسٹ چینج کرنا کہ دھواں ماردی اگے پچھے ساری سائیڈاں تے۔ تے ہن چلدے آں، اوتھے دا ماجرا کردے آں تہاڈے نال شیئر جی۔ گیرج جی، کنے بدل شدل ہے نیں اتے۔ تے موسم ہو گیا ٹھڈا۔ اسی چلے آں گھر۔ گڈیاں شڈیاں آ جا رہیاں نیں، رونق لگی رہندی اے اس روڈ تے۔ تسی وی کہندے ہونے اسے روڈ دی ویڈیو شیڈیو لاندا رہندا اے۔ کی کریے، جس سائیڈ تے میرا روٹ اے، اسے سائیڈ دی میں ویڈیو لانی۔ میرا روٹ اگے پچھے ہوندا نہیں، فیر ایہی روٹ ہوندا تے ایہی روٹ تہاڈے نال شیئر کراں گے۔ اگے اسی دکان اے ایتھے ایہناں کول، تے ایہناں کول لیاں گے سموسے شموسے تے لیاں گے، ایہناں کول گپ شپ وی لاواں گے۔ بھائی ہوراں دی دکان اے ماشاءاللہ، اسی ایہناں کول سموسے شموسے لے کے جائی دے نیں۔ اک چکن والا کوئی چا دیو۔ شام کو نہیں۔ دیکھو جی۔ مٹھیائی شے، بسکٹ شسکٹ وی ایہناں رکھے نیں سارے۔ سموسے ماشاءاللہ ودھیا ہوندے نیں ایہناں کول۔ تے ایہہ ایہناں کول کیک شیک، دیسی ماحول دے اندر سارا مال ایہناں کول ہوندا اے۔ ماشاءاللہ بڑا نفیس والے دے سموسے زبردست ہوندے نیں۔ میں کہیا گھر جاندے اک سموسہ لے کے جائیے، ایہناں کول کھائی دا اے۔ کنے دا بھائی جی؟ بہت شکریہ میرا بھرا، ایہہ رکھ لو، چیریٹی ڈبے پا دینا۔ ایہہ بھائی ہوراں کول سموسہ لیا جی، ایہہ ساڈا سموسہ تے جاندے جاندے ہوئے کھاواں گے۔ نفیس بیکری اے، ویکھ لو پچھے۔ تے جدوں وی بھکھ شکھ لگدی اے، اک ادھ سموسہ تے لے ای لئی دا تے جاندے جاندے میں مکا دیاں گا سموسہ، کیونکہ اک سموسہ اگے لے کے جانا بے وقوفی اے تے لوک کہن گے کلا سموسہ لے کے آیا تے کلا ای کھاندا رہیا، تے کوئی فائدہ نہیں۔ ایتھے میں کھا پی کے فیر جاواں گا اگے۔ نال ای بابر والی دکان وی اے۔ سموسہ انجوائے کردا ہویا جا رہیا گیرج چ۔ پہنچدے پہنچدے مک ای جائے گا۔ سموسہ بڑا ودھیا ہوندا ایہناں دے نفیس بیکری والیاں دا نا، بہت زبردست سموسے ہوندے نیں۔ میں کہیا اک سموسہ لے لئیے۔ اوہ پاکستان تے ہوندا سی، اپنے سموسے کھائی دے سی، اوہناں نوں کہی دا سی، "بھائی جی، اک سموسہ دیو۔" اوہدے چ چٹنی پا دیندے سی، تھوڑا جیہا مور کر کے تے چٹنی سموسے چ، اوہدے کھان دا اپنا ای مزہ ہوندا سی۔ مزہ آندا دیسی سموسے کھا کے وی، بڑے زبردست سموسے نفیس والیاں دے، واہ جی واہ۔ آلوآں والا سموسہ ہوندا نہیں تے چکن شکن قیمے والے ہوندے نیں۔ میں کہیا چکن والا دے دے، آلوآں والے دا اپنا ای سواد ہوندا۔ ایدھر گڈیاں آ رہیاں نیں روڈ اگے پچھے، اوہ بلڈنگ اے کافی۔ میں چلاں ایس سائیڈ تے گھر وچ، تے ملدے آں فیر اوتھے جا کے۔ ایہہ تہاڈا مطلب جی وڑ گیا۔ کیوں، کی ہویا چوہدری صاحب؟ ایہنے اوہ مورے۔ تے چوہدری صاحب، ایہہ ٹھیک نہیں ہو سکدا؟ سڑیا ہویا، مشکل لگدی مینوں، دو پاسوں وڑیا ہویا۔ ایہہ بھائی ہوراں نوں گڈی دتی سی صبح نوں، میں آکھیا ایگزوز خراب اے، ایہناں پورا ای لاہ کے نا سائیڈ تے رکھیا اے۔ اوہ اک نیا لیاندا ہویا اے، ایہہ سارا ای۔ ہن بندہ کم کرا لوے تے ایہہ تے نہیں اوہدے کپڑے وی لاہ لو۔ ایہہ کری دا سارا تاں کم ای۔ کیوں چوہدری صاحب؟ ایہہ بھائی ہور۔ اچھا، ایہناں انج پھڑکایا اس نوں نا تے اوہدے کافی کرا دتا، جیب چ چوانی نہیں تے خرچہ 100 روپے دا کرا دتا ایہناں۔ ویکھو جی۔ 43,000 روپیہ بنیا سدھا سدھا۔ لو جی، غریب بندے دا کوئی خیال نہیں کردے، جنا آندا ٹھوک دیندے نیں خرچہ۔ کیوں جی؟ ایہہ گڈی جرمن توں بنی اے۔ ایہہ گڈی بھائی چوہدری صاحب، گڈی آئی اے دوجے ملکوں، ایتھے لسٹڈ کوئی نہیں اے گڈی۔ تہاڈا کم تے ایہہ ہویا۔ تے چوہدری صاحب ٹیکہ مینوں بھر کے لایا ایہدا، ایہہ مطلب نہیں باہر دی گڈی۔ لو جی، نہ فیر کردے آں کوئی جگاڑ شگاڑ تے نواں ای لوانا پئے گا۔ ٹھیک اے جی، ملدے آں تھوڑی دیر بعد۔ لان لگے جی نواں پائپ شائپ تے پورا خرچہ کرا دتا ایہناں۔ ویکھیا جے پچھے، ایہہ پائپ نواں لگا ایگزوز دا، پوری اودھروں لے کے ایدھر تک۔ مستری بڑے لگے نیں ایتھے، دیسی طریقے دے نال کر رہے نیں کم تے میری گڈی تے پئے نیں تے خرچہ میرا بتھیرا کرا دتا ایہناں۔ اج نا سسٹم ایہناں سارا چینج کر دتا اے۔ لو جی، کہندے نیں پائپ نہ ڈگ گیا، پائپ ڈگ گیا تے تہاڈے پیٹے۔ پچھوں سکرو لگا ای نہیں اجے نا۔ ایگزوز شگزوز لگ گیا جی، خرچہ تاں ہو گیا کافی، پر ایگزوز نواں ہو گیا، بالکل ٹٹ گیا سی ایگزوز سارا۔ حاجی صاحب، آرام نال کسنا، بھننا نہیں اے اور پیسے نہیں ہیگے میرے کول۔ حاجی ہوراں دی ٹنڈ بڑی چمک رہی ویسے، کیمرے چ لشکارے مار رہی۔ پیسے طاقت مار مارتی نا۔ آہ ویکھو جی، کم ہو رہیا بھائی جی تسلی دے نال۔ اک منٹ، حاجی صاحب رہن دے، میں کردا آپ۔ ایہہ جاوید نوں دیو، جاوید نوں۔ جاوید صاحب، ذرا پیار دے نال ایہنوں ٹائٹ کرنا، زیادہ غصہ نہیں کرنا۔ فیر چیک شیک کراں گے، ایہدی ہوا شوا تے نہیں لیک ہوندی، تے فیر ایہہ نہ ہووے کم ہو جائے خراب۔ تے ماشاءاللہ اج کوئی نویں چیز پکی، بریانی پکائی گوشت والی، تے گوشت والی بریانی بڑی پسند اے مینوں۔ وکھاندے آں، تہاڈے نال وی کردے آں شیئر۔ گیرج تے گڈی تے میں ٹھیک کرایا، خرچہ خرچہ کر آیا، تے میں گھر آ کے اندر وڑیا تے ایتھے خوشبو بڑی ڈاڈھی آ رہی سی، تے تہاڈے نال وی شیئر کردے آں تے وکھاندے آں ساڈے چاول شاول، بریانی ہے کی۔ ماشاءاللہ کیویں زبردست چاول نظر آ رہے نیں۔ لو جی، پلیٹ چ پاندے آں تے کھاندے آں فیر۔ واہ جی واہ، کیا ہی بات آ، خوشبو تے زبردست آ رہی۔ ویکھیا جے، دھواں نکل رہیا اجے وی، گرم گرم ہنے نکلے نیں باہر فیکٹری چوں۔ واہ جی واہ، دیکھے تے کیا ہی خوشبو۔ اتے پاواں گے دہی، پیاز شیاز تے نال ٹماٹر شماٹر تے سواد دین گے فیر۔ چاول ماشاءاللہ، دہی شہی تے پیاز شیاز لیا میں پا تے کھاندے آں جی، بسم اللہ کردے آں تے۔ واہ جی واہ، بھکھ لگی ہووے تے سواد دیندے نیں۔ تے بڑا تھک گیا جی گیرج۔ پورا سسٹم چینج کیتا اے۔ لیک ہو گیا سی اوہ سارا ایگزاسٹ، رسٹ لگی سی، بالکل فارغ سی۔ تے اوہ فیر چینج کیتا اوتھے نال رل کے۔ واہ جی واہ، گرم گرم چاولاں دا اپنا ہی سواد ہوندا اے۔ تے بڑے زبردست بنے نیں جی۔ بڑی پرانی ریسپی اے، اوہی فالو کردی اے میری بڈھی، تے ماشاءاللہ زبردست بناندی اے۔ میں گھر چ ہے نہیں سی تے ریسپی شیسپی شیئر کردے تہاڈے نال۔ اج دا اختتام ایتھے کردے آں جی۔ میں تسلی نال کھا کھو لیا، فیر انشاءاللہ زندگی رہی تے ملاقات ہوئے گی۔ ٹھیک اے جی، مینوں دیو اجازت، اللہ حافظ۔